وال انہاں بیماراں کولوں دعا کروایا کرو جا کے اللہ بیماراں دی دعا رد نہیں جے کردا انہاں واسطے دعا کریا کرو حضرت رقیہ عرض کر دیاں نے جناب عثمان جی رضی اللہ تعالیٰ عنہ جناب پتہ کرو ابا جی دی کو خبر نہیں آئی جنی اج توڑ جگہ تے مسجد ہے اودو اینی پوری جگہ تے مدینے دی آبادی سی 1 کلومیٹر دا فاصلہ حضرت عثمان جاندے نے تے واپس آ جاندے نے آندے نے رقیہ اجے کوئی خبراں نہیں آئیاں تے حضرت رقیہ انج ہاتھ چک دیاں نے آندیاں نے یا حیو یا قیوم برحمتک نستغیث عرشاں والیا قائم دائم رہن والیا میرے ابے تے ابے دے ساتھیاں دیاں مددہ فرما اے دعا کر دیاں نے پھر عرض کر دیاں نے جناب عثمان پتہ کرو اے دوجی واری جاندے نے آندے نے کوئی خبر نہیں آ رہی پھر آندیاں نے یا حیو یا قیوم تسی بھی پڑھ لو یا حیو یا قیوم برحمتک نستغیث عرشاں والیا میرے بابا تے بابے دے یاراں دیاں مدداں فرما دے حضرت رقیہ پھر آندیاں نے جناب عثمان پھر پتہ کرو حضرہ یارو پتہ جے تیاں نو ماپیاں دے کر آندیاں کنیاں آساں تے امیداں ہوندیاں نے تیاں نو کنیاں اڈیکاں باپیاں دیاں ہوندیاں نے پھر آندیاں نے حضرت عثمان جی کی خبر ہے آندے نے اجے کوئی خبر نہیں آئی حضرت رقیہ پھر ہاتھ چک دیاں نے یا حیو یا قیوم برحمتک نستغیث اللہ میرے بابے تے بابے دے یاران دی مدد فرما دے اللہ دیاں قدرتاں حضرت رقیہ نو موت والا پیغام آ رہا ہولی ہولی دعا والے ہاتھ تلے آگے نے ادھروں نعرہ تکبیر بلند ہو جاندہ اللہ مسلماناں نو پتہ دے دیندہ حضرت رقیہ باپ دا راہ ویندیاں دنیا تو ٹر جاندیاں نے میرے آقا مدینے وچ داخل ہوندے نے سارے لوگ استقبال واسطے ہوندے نے کدی میرے نبی سجے ویندے نے کدی آقا کھبے ویندے نے کدی میرے آقا ادھر ویندے نے کدی آقا ادھر ویندے نے آقا فرماندے نے سارا مدینہ ہی نظر آ رہا نہ میرا عثمان نظر آندا نہ میری رقیہ نظر آندی ہے کہن والی آکے آقا رقیہ تواڈا راہ ویندی ویندی رب کول ٹر گئی میرے آقا فرماندے نے میری رقیہ فرمایا انہوں دفن کیتا جا رہا میرے آقا قبر تے گئے جا کے دعا کی تھی لوگو گل سن لو ذرا جگان دے پیر نے فرمایا لوگو جدے کرتیاں نے انہاں کو لو دعا کروائے کرے اللہ انہاں دی دعا رد نہیں کردا آخری گل سن لو آقا فرماتے نے جدیاں 3 بیٹیاں ہون کنیاں انہاں نو قرآن حدیث دی تعلیم پڑھائے اور جوان ہون انہاں دیاں شادیاں نیک کرانے چکرے اور جنت وچ انج میرے نال ہوئے گا جمیں انگلاں نال ایک آندہ آقا جدیاں 3 نہ ہون 2 ہون فرمایا وہ بھی عمل کرے وہ بھی جنت وچ انج نال ہوئے گا ایک اٹھ کے آندہ محبوب جی جدی ہوئے ہی ایک آقا فرماندے نے جڑا وہ بھی پرورش کرے انجی کرے گا وہ بھی جنت وچ میرے نال ہوئے گا آقا کارا ہے
تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ نے تھی بھی نہیں دیتی تے پتر بھی نہیں دیتا. آکھیا آقا اے جیڑا کرے انہوں تے آ ملے گا تہاڈا ساتھ. تے آقا جی دا ہوئی کوئی نہ. آقا نے فرمایا او لوکو جیڑا تیاں دی وجہ تو ازمایا گیا وہ جنت وچ میرے نال ہوئے گا. آقا ایک بی بی آئی سی او دے نال دو بچیاں سن، بھوک لگی سی، انہاں چیز منگی، 2 کھجوراں سن، میں دوویں دے دتیاں. ماں نے 2 ٹکڑے کر کے ادھا ایک بیٹی نو دے دیتا، ادھا ایک نو دے دیتا. سونیا انہاں جلدی نہ کھا لیا تے ماں دوسری کھجور دے 2 ٹکڑے کر کے کھان لگی. او بچی آندی اماں مینوں دے دے، دوجی آندی اے مینوں دے دے. تے ماں نے دوویں ٹکڑی انہاں دوواں نوں دے دتے. تے آپ پونجی آندی الحمدللہ رب العالمین. آقا فرماندے نے عائشہ وہ عورت بھی جنتی ہے. اما جی آندیاں نے آقا میرا تے ہے ہی کوئی نہیں. تے آقا فرماندے نے عائشہ جدا کوئی نہیں ہوئے گا او دا قیامت نو میں محمد ہوواں گا. پھر کہہ دیو سبحان اللہ. تے میں گل مختصر کراں، بابا جی دا ترجمہ کر گئے. فرماندے نے 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. اور بیٹی رون دی تے کرلان دی سی، زندہ دفنائی جاندی سی، رو رو ہاڑے پاندی سی. سونا رحمت بن کے آ گیا، سونا رحمت بن کے آ گیا. انہوں رون دی تے کرلان دی نو زندہ دفنائی جاندی نو. سونا رحمت بن کے آ گئے انہوں عالی رتبے دے گیا. اگلی گل 2 بیٹیاں جیڑا پالے گا اور پتر نعمتاں نے تیاں رحمت نے. گل یاد رکھے آجے رب نے نعمتاں دے بارے قیامت نو سوال کرنا انہاں نو کیویں خرچ کیتا ہی، تے رحمت دے بارے رب نے پوچھنا ہی نہیں. اللہ اللہ. تے فرماندے نے 2 بیٹیاں جیڑا پالے گا پالے خوب سنبھالے گا، نالے ادب اداب سکھا لے گا. وہ تے آخرت اپنی بنا گیا. اگلی گل سونے دے پانی نہ لکھن والی آندے نے 2 بیٹیاں او بیٹیاں خوشبو پریا پھول لوگو. او بیٹی خوشبو پریا پھول لوگو جڑے بازاروں نہ مل دے مول لوگو. اتے ہیرے موتی انمول لوگو. یزدانی مک دی گل مکا گیا.